او حضور دے غلامو او حضور دا سوڑا نواسا جگر گوشہ بطور جند نانا لاد نوین رہا کریم نبی اتحاد گھر دے اندر ہم سرکار نماز تسبیح گھنن نبی نماز چھوٹی کیتی ہے سرکار واپس ہے فرمانے میں تھی زہرا جی بابا فرمانے تھی زہرا میں پتر حسین دی آواز اور روان دی سنے میں نماز مکمل چلتی کر کے آیا میری بچڑی حسن تو حسین کیوں روتا پائی نے کو چھوٹ کروا میرے پیر حسین نانے دے مدینہ چھوڑے مکہ آگئے بے دردن مکہ تو میرا پیر جنہ کربلا دے میدان دے وچ تیرا لائے اے بھی بے دردن بس حضور دے غلامو جنہ دا محرم الحرام دی رات تھئیے نا رات مکمل تھئیے یہ جی راہ جڑی پاک سیدھے تھے یہ امتحان والی یزید نے خیمے دے وچوں ڈھول دی آواز ہے یزید نے خیمے دے وچوں گانے دی آواز ہے حضور دے گھرانے دی خیمے دے وچوں کتھوں یاسین دی آواز ہے کتھوں رحمان دی آواز ہے بس میرے پیر حسین لہا دی رات چلنے این اپنی بھیڑ نال علینے تے فرمانے اکبر جی بابا فرمانے چاچے غازی کو گھنون منظر میدان دا چکر لاوا سویرے جنگ تھیونی ہے علی اکبر پاک ٹورین غازی عباس پاک ٹورین جڑولے ٹورین نا تکڑچے نے چکر لیندے تو بی بی یہ کو نقاب لگا ہوئے بی بی برکا پاتا ہوئے کربلا کی زمین صاف کرنے بیٹھی ہے غازی عباس نال گیا فرمانے بی بی کہوں نہیں میدان دے جتن تریڈی تھی گنو شادات تے پانی پندے میدان صاف کرنے بیٹھی ہیں بی بی آواز نہیں تھی جواب نہیں آیا اکبر بولے جو سین کہوں نہیں ذرا تعارف تے کروا او پاک بی بی چہرے تو نقاب لہے فرمانے اکبرہ سنا تیری ڈاڈی زہرا ڈاڈی پہلے آگے میری سین فرمایا ہاں میں یہاں سویرے جنگ تھیونی ہے میں ڈھوڑ پڑھ گا پیا میرے صحیح میں تو دعا دیواہے تارے ترک میں دعائی کی لڑایا یقیناً دوستو اللہ باستے جڑا سردار دا دل احترام کریں دے ہوں دا اتری بیڑا پارے اتری بیڑا پارے مسجد شہزادہ پیر علی اکبر پاک پوچھے سین فرمائے جو میں تیری ڈالی زہرا ای کھڑیاں مقتل شبیل جو عرش کنو ایک نور دی پالکی آئیے ہوں پالکی وچ ایک بی بی ہے امتہ جسم حسین چپ کوولا پتھریلی ریت ہٹائیے شبیر دی آمر امری ہے جائے مقتل صاف بڑھائیے حضور دے غلام دا محرم الحرام نے رات گزر گئی دا محرم الحرام دن یوہار آئیے سویر دن گن گنی شام تک میرے پیر حسین لے واری واری رشتہ دار احباب غلام گھر میں دے رہ گئے جڑا ایک دفعہ گئے ول نہیں آیا تیرے اصغر گئے ول نہیں آیا اکبر گئے ول نہیں آیا غازی عباس گئے ول نہیں آیا تیرے حضرت غازی عباس بننے لگے میرے پیر حسین فرمائے عباس واللہ عباس واللہ میرے پیر حسین متھا جملے فرمائے عباس واللہ اجازت دے نبی عباس واللہ گئے میرے پیر حسین فرمائے عباس واللہ جنوالے میرا پیر عباس واللہ غازی واللہ فرمائے متھا جملے فرمائے واللہ اجازت دے غازی عباس پتر جنہ حضرت فضلہ خیمے دے وچ آواز دے گیا دے چاچا حسین
میں میدان شالا پھرا نہ نکڑو شالا پھرا